اے او لوگ نے جنہاں نے دنیا نال پیار نہیں کیتا، مال نال پیار نہیں کیتا، حب پیار نہ مال نالے نہ دولت نالے، پیار صرف آمینہ دے لال دے نالے تے اس مالک کائنات دے نالے۔ اے او لوگ نے جنہ دی حفاظت اللہ پاک نے جنگلان دے اندر بھی کی تھی۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ ایک گلہ کر دے پہنے تے ایسے دورانی روح پرواز کر گئی، جدو روح پرواز کر گئی نا، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ دی عالیہ محترمہ نے اس طرح کپڑا ہاتھ اندر پکڑے آئے تے پہاڑ دی چوٹی تے چڑھ جاندی آنے، چڑھ کے اس طرح کپڑا لہرایا ہے، جدو کپڑا لہرایا تے صحابہ اکرام دی جماعت گزر رہی ہے، انہاں دے درمیان حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے یارو اے میرے یارو ایتھے اپنا یار ایک ابو ذر بھی رہندا او دا پتہ تے لئی جائیے، او دا پوچھی تے جائیے حال حوال کیے۔ حضرت محترم دو صحابی آئے، چل دے چلان دے عالیہ محترمہ کے تشریف فرمانے، آکے پوچھ دینے اللہ والیے ایتھے ابو ذر دا کار کتے ہے کہ نہیں؟ او دسن لگی ابو ذر دا کار ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں دونوں صحابہ نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دو دیگر صحابہ نو بلایا ہے، جدو بلایا ہے تے عالیہ محترمہ قریب کھڑی ہے، کدے ہاس پیندی ہے تے کدے رو پیندی ہے، کدے ہسن لگ پیندی ہے تے کدے رون لگ پیندی ہے۔ صحابہ اکرام نے وجہ پوچھی، اے بی بی دس نا تو روندی کیوں ہے تے ہس دی کیوں ہے؟ کہندی میں رونی اس وجہ تو ہاں کہ میں سوچ رہی سا کہ اسی ایتھے گلیاں کو پرسانے حال ہی کوئی نہیں، کو پوچھن والے کوئی نہیں، اس جنگل دے اندر کون پہنائے گا کفن، کون کروائے گا غسل میرے خامد نو؟ لیکن مسکرانی اس وجہ تو کہ حضرت ابو ذر غفاری نے آکے آئے آمینہ دلال دی زبان نبوت چو میں سنے آئے ایک بندہ جنگل اندر فوت ہوئے گا، او دے کفن دفن دے تمام مدینے آکے لوگ کرنگے اور او دے جنازے دے اندر فرشتے شامل ہونگے۔ حضرت محترم قربان داما میں نو آج یقین ہو گیا ہے، جیدہ یقین اللہ تے ہوئے، جیدہ پیار اللہ نہ لوئے، اوہ اللہ نو کدے ذلیل نہیں دے کردہ، اللہ نو کدے رسوا نہیں دے کردہ۔ او صحابہ اکرام دی جماعت آئیے، اونا صحابہ اکرام نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ غسل دیتا ہے، غسل دین تو بعد کفن دیتا ہے، کفن دین تو بعد جنازہ پڑھے تے صحابہ دی جماعت نے پڑھے تے سمان تو نورانی فرشتے بھی آگئے نے۔ اے سن صحابہ اکرام جنہاں نے پیار اللہ نال کیتا ہے، رسول نال کیتا ہے صلی اللہ علیہ وسلم، دنیا نو ترجیح دیتی نہیں۔ اللہ انجی فاستہ کردہ جڑا دنیا نو پچھے چھوڑ دے، جڑا دنیا نال پیار نہیں نہ کردہ دنیا دے پچھے پج دیئے، جڑا دنیا نال پیار کردہ دنیا اگی ہوں دیئے بندہ پچھے ہوں دے، لیکن دنیا ہاتھ پھیر بھی نہیں آتی، دنیا ہاتھ پھیر بھی نہیں آتی۔ اسی کدے سمجھے ہی نہیں ساڑی حقیقت، ساڑی حقیقی دشمن کون ہے؟ پہلے نمبر تے دنیا دشمن۔ حضرات محترم میں دسنا جانا عرب دی ریاست دے اندر مثال دین لگے، عرب دی ریاست دے اندر کچھ جید علماء کرام گئے عرب دی ریاست دے اندر، جدو تے پہنچے نا مسجد دے اندر عصر دی نماز دا ٹائم، عصر دی نماز پڑھی تے ایک شہزادہ آیا ہے، شہزادہ آیا تے آگے کہن لگیا تسی اللہ والے لگ دیو، نیک لوگ لگ دیو، بڑے چنگے لگ دیو، میں اپنا کار تعمیر کیتا ہے، محل تعمیر کیتا ہے، تے محل تعمیر کرن تے کنے سال لگے نے؟ 18 سال۔ کنے سال لگے؟ 18 سال۔ 18 سال محل تعمیر کرن تے لگ گئے نے۔ آج مغرب دے ٹائم او دا افتتاح ہے تے میرا دل کردہ ہے تسی اللہ والے لگ دیو تے آؤ آکے میرے مقام دا افتتاح کرو۔ مغرب دا ٹائم ہوئے گا تے میرا ڈرائیور آکے تانوں لے جائے گا۔ حضرات محترم مغرب دا ٹائم ہو گیا، کوئی نہیں آ رہا، عشاء دا ٹائم ہو گیا، کوئی نہیں آ رہا، کافی دیر گزر گئی، علماء اکرام تشریف
تشریف فرما سن تھوڑی دیر تو بعد بندہ آیا ہے آ کے اندر داخل ہویا تو پوچھا یار تسی کیویں بیٹھے ہو کہنے لگے یار ایک شہزادہ آیا سی انہیں گل کیتی ہے کہ میں ایک اپنا محل تعمیر کیتا ہے تعمیر کردیاں 18 سال گزر گئے نے اج مغرب دے ٹائم او دا افتتاح ہے او دا افتتاح تسی آگے کرنا ہے کہنے لگا میں یوں دا ڈرائیور ہاں تانوں لین واسطے آیا واں او دے مکان دا افتتاح مغرب تو باسی لیکن میں لیٹ تا ہو گیا واں کل نفس ذائقۃ الموت میرے ویرا پینٹ چک دیا باسیا سجیوں کا بیان والا مثالہ دین دا مقصد ہے اسی دنیا کر دے پھرنے محل تعمیر کر دینے اے پتہ نہیں اس محل اندر ایک قدم رکھنا بھی جائز ہونا ہے کہ نہیں ہونا اس محل اندر جانا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا اے شہزادے نے 18 سال لگا دیتے محل تعمیر کر دیا لیکن امر ربی آ گیا ہے اللہ دا آرڈر آ گیا ہے اللہ دا حکم آ گیا ہے اور شہزادے دا ڈرائیور آگے کہنے لگیا اللہ والیوں لین تے تانوں آیا واں لیکن جڑے شہزادے دے محل دا افتتاح سی ہوتے اپنے گھر دے قدم رکھن تو پہلے ہی اللہ کول چلا گیا ہے اوتے پہلے اللہ کو چلا گیا ہے 18 سال محل تعمیر کیتا ہے اندر قدم رکھنا نصیب نہیں ہویا اسی دنیا کر دے پھرنے دنیا دشمن ہے دنیا بندے دی حقیقی دشمن ہے کسی اہل دل نے بڑا پیارا ترجمہ کیتا ہے دیکھیاں دا اے دنیا نہیں بن دی بندے دی اے بندہ اے جانی دنیا دا اے دنیا نہیں بن دی بندے دی اے بندہ اے میں دنیا بندہ اے جانی دنیا دا اے تھے لوگ بنائی پھر دینے اے تے اڈا اے فانی دنیا دا کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل ہتھوں بکھی ایک دوجے نو توڑوں پھڑ دے ویکھے میں گل ہتھوں بکھی ایک دوجے نو توڑوں پھڑ دے ویکھے میں او آکھے ٹوئے ٹبے تیرے نے او آکھے پدر درتی میری ایک آکھے پدر درتی میری دوجا آکھے ٹوئے ٹبے تیرے نے حضرات محترم ایک دوجے نو کی جا رہے نے تے دھرتی اگو کی کہن دیئے او تسی آپس لڑ دے پہ جے آپس اندر گتھم گتھی ہو رہ جے دھرتیاں دے نام اے دیاں نام او دیاں نام اے دیاں نام او دیاں تسی دوویں وچ اندھیرے جے حضرات محترم اے دنیا دی خاطر لڑدا پھردا ہے اے پتہ نہیں جڑی زمین دی خاطر لڑدا ہے اسے زمین دے تھلے ٹر جانا ہے اسے زمین دے نیچے بوس ہو جانا ہے میرے ویرا دنیا نہ کر دنیا نہ کر پہلے نمبر تے دشمن دال نال دنیا دوسرے نمبر تے شیطان اللہ پاک نے شیطان بڑے دا بڑا بڑا دشمن بنایا ہی اسی کدے سوچے نہیں شیطان ساڈا دشمن ہے اللہ پاک نے قرآن اندر اعلان فرمایا ہے اللہ فرماتے نے علم احد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان انہو لکم عدو مبین سورہ یاسین اندر اللہ پاک نے بیان فرمایا ہے دوسرے نمبر تے بدے دا دشمن کون ہے شیطان دشمن دے لفظ کنے نے 4 پہلا لفظ دال نال دنیا دوسرا نمبر شین دوسرا عرف شین ہے تے شین تو مراد شیطان دشمن ہے بندے دا دشمن کون ہے شیطان حقیقی دشمن ہے اے میں نہیں کہندا میرے گھر دی دلیل نہیں میں کون ہونا گل کراں اے اللہ ذوالجلال نے قرآن اندر فرمایا ہے سورہ یاسین مالک کائنات دا قرآن کہندا ہے علم احد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان انہو لکم عدو مبین اللہ پاک فرماتے نے انسان دا دشمن شیطان ہے شیطان ایسا دشمن ہے آمینہ دے لال علیہ السلام فرماتے نے
بندہ شیطان دے نال اس طرح لگن لگا کے بیٹھا ہے شیطان بندے دے اندر اس طرح گردش کردا ہے جویں بندے دیاں وینا دے اندر خون چلدا پیا ہے نبضاں دے اندر خون چلدا پیا ہے اس طرح شیطان گردش پیا کردا ہے شیطان بندے نو گمراہ کرن تے لگیا ہے اے کہندا ہے ہر بندہ جہنم دا بالن بن جائے جنت تو دور ہو جائے میرے ویرا شیطان بڑا بڑا دشمن جے حدیث اندر آندا ہے امام کائنات فرماتے نے روزانہ مغرب دے ٹائم پانی تے تخت لگا کے بیٹھ جاندا ہے شیطان روزانہ پلانا گا ایک دن نہیں دو دن نہیں حضرات کدے اسی بھی نیکی دی خاطر کوشش کیتی ہے شیطان دی کوشش اتنی جاری ہے روزانہ مغرب دے ٹائم پانی تے تخت لگا کے بیٹھ جاندا ہے اور بیٹھ جاندا ہے اپنے چیلیاں نو کال دیندا ہے جاؤ فلاں فلاں کم کر کے آؤ ایک آیا کہندا میں شراب تے بندے نو لا آیا دوسرا آیا کہندا میں دو بندیاں دے اندر لڑائی کروا آیا کہندا تو بھی بہ جا ایویں چل دے آندے نے فلاں بندے نو نماز تو دور کر آیا فلاں بندے دے گھر اندر فلاں جھگڑا پیدا کر دیتا ہے پھر ایک کہندا ہے چیلا آ کے کہندا ہے اپنے سردار شیطان وڈیرے نو جڑا تخت تے بیٹھا ہے اونوں کہندا ہے یار میں دونوں میاں بیوی دی آپس اندر لڑائی بھی کرایا لڑائی تو بعد گل طلاقاں تک بھی پہنچایا اے شیطان اس طرح باواں کھول کے اپنے چیلے نو سینے نہ لاندا ہے آندا پترا تو بڑا چنگا کام کیتا ہی بہت اعلی کام کیتا ہی بڑا چنگا کام کیتا انہوں سینے نہ لاندا ہے جڑا میاں بیوی دے درمیان جدائی ڈال کے جا رہے طلاقاں تک گل پہنچا کے جا رہے حضرات محترم شیطان دا کام ہی دا لانا ہے حضرات محترم تھے بس نہیں حضرت یحییٰ علیہ السلام اللہ دے پیغمبر گزرے نے انہاں دی ملاقات ایک شیطان دے نال ہوئی جدو شیطان دے نال ملاقات ہوئی تے پوچھیا شیطان نو شیطان تو کی کم کرنا ہے آدم بندیاں نو گمراہ کرنا حضرت یحییٰ علیہ السلام کہندے نے گمراہ کرن دے وچ کیڑے ہتھیار استعمال کرنا ہے کہندا میرے کول ہتھیار بڑے نے سب تو مین ہتھیار جڑا میرے کول مین ہتھیار ہے مین تے واضح ہتھیار ہے میں بندے دے اندر سستی پیدا کر دینا ایک کھاندا بوتا ہے تے سستی پیدا ہو جاندی ہے ساڈے معاشرے دے اندر اے بات عام ہے ساڈی نماز رہ جائے نا اسی کہنے یار سستی ہو گئی ایک دی طرف ہے شیطان دی طرف ہے بندہ کاروبار اندر بیٹھا اپنی سیٹ تے بیٹھا تجارت دی سیٹ تے بیٹھا ہے انہوں پوچھے یا نماز تے نہیں آیا یار سستی ہو گئی یار جمعے تے نظر نہیں آیا یار سستی ہو گئی اے شیطان دا داجے اے میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہا جے اللہ فرماتے نے فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ اللہ پاک نے انہاں مسلیاں دے واسطے انہاں نمازیاں دے واسطے جڑے نمازی سستی اپنی نماز اندر کر دینے سستی والے نماز پڑھنے والے کاہلی والی نماز پڑھنے والے اللہ پاک نے قرآن اندر فرمایا ہے مالک کائنات فرماتے نے او بندہ جڑا سستی کر دے انہوں جہنم دی ویل وادی دے اندر سٹ دیاں گا تے ویل وادی کیڑی ہے ویل جہنم دیو وادی ہے جن دے چو دن دے مرتبہ 40 مرتبہ جہنم بھی پناہ مانگ دی او وادی ویل ہے جد اندر سست لوگاں نو سٹے آ جانا ہے اے شیطان دا ہتھیار جے اے حقیقی دشمن جے پہچانو دشمن ساڈا دشمن کون ہے غور کرو اسی دشمن اور لب دے پھرنے سانو پتہ ہی نہیں ساڈا حقیقی دشمن ہے کون شیطان ساڈا دشمن مالک کائنات نے فرمایا وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَى يُرَاءُونَ النَّاسَ اللہ فرماتے ہیں نمازات دے اندر کھڑے ہوندے نے تے سستی دے نال آندے نے تے سستی دے نال اپنے کاروبار تے بیٹھے یار سستی ہو گئی حضرت یحییٰ علیہ السلام نو شیطان کہندا سب تو وڈا دا میرا سستی والا ہے میں ہتھیار استعمال کرنا بندے دے اندر سستی پیدا کر دینا اس واسطے میرے ویرا اس سستی نو لا دے کھانا تھوڑا کھایا کر سست ہویا کر چلاک ہویا کر دین دے معاملے دے اندر نماز اندر سستی نہ کریا کر ایتھے بس نہیں حضرت نوح علیہ
सलातो सलाम ने कश्ती तैयार की थी। कश्ती के अंदर बंदे सवार हो गए। वो चंद बंदे जड़े ईमान लेके आए सन। हजरत नूह अलैहि सलातो सलाम नू सारियां दी पहचान सी, सारियां दा पता सी। ऐ बंदे मेरे चाहण वाले, ऐ बंदे मेरे ताबियादार, ऐ बंदे मेरे फरमा बरदार। एक बुजुर्ग वेख्या बड़ा खूबसूरत लिबास पहने है, वो बंदा पहचान अंदर नहीं आ रहा। हजरत नूह अलैहि सलातो सलाम ने सवाल किया, पूछया तू कौन है, तू कौन है। हजरत मोहतरम जो सवाल किया गया ना, अल्लामा इब्ने जोजी रहमतुल्लाह अलैह ने इस बात को नकल फरमाया है। वो करीब आया ते आके कहन लग्या मैं शैतान हाँ। वो कहंदा तेरा की काम है? कहंदा मेरा काम है जिवें बाकी गुमराह कर दिते ने, हुण मैं इन्हां दे दरमियान आ गया। जेड़े 80-90 तेरे नाल कश्ती अंदर सवार ने, इन्हां नूं भी गुमराह करन वास्ते आया। ते कर केड़ा हथियार है गुमराह करन दा? कहंदे कर मेरे कोल 5 हथियार ने गुमराह करन दे। अल्लाह पाक ने उस वक्त हजरत नूह अलैहि सलातो सलाम ते वही दा नज़ूल फरमा देता है। अल्लाह जुल जलाल फरमांदे ने ऐ मेरे प्यारे नूह इनू कह 3 गल्लां छड़ दे जेड़ियां दसना चाहंदा है, 2 गल्लां ओ दस देवे जेड़ियां नहीं दसना चाहंदा। कहना मैं 3 गल्लां दसांगा, 2 नहीं दसणियां। अल्लाह ने समान तो वही की थी। अल्लाह कहते नु शैतान नु कह मेरे प्यारे नु गल्लां 2 ओ 10 जड़ियां नहीं दसना चाहता। इन 2 गल्लां किहड़ियां दसियां बल्ले बाल लो। ऐ शैतान दा दा लगदा, इंज लगदा। शैतान कहंदा ओ 2 गल्लां ए ने, पहले नंबर ते बंदे दे अंदर हिरस पैदा कर देना, हिरस पैदा कर देना। माल आया है, गड्डी आ गई यार इस तो चंगी लेनी चाहिए, कार ले ली इस तो चंगी वड्डी गड्डी होनी चाहिए, वड्डी ले ली उस तो वड्डी होनी चाहिए। मकान 5 मरले का बना लिया, मेरा तो मकान छोटा है, फलां दा बड़ा वड्डा मकान है, मैं भी वड्डा बना लवां। हिरस पैदा करदा है पहले नंबर ते। दूसरे नंबर ते शैतान दा दाए हसद पैदा करदा है, बंदे दे अंदर हसद पैदा करदा है। किसे कोल शोहरत आ गई, अल्लाह ने इज्जत दे दी, एक कहता है यार ये कोल जिहड़ी इज्जत है मेरे कोल होनी चाहिए सी। हसद आ गया, हसद की वजह तो अल्लाह नेकियां जला रहा है, शैतान ने दा ला लिया। हसद की वजह तो नेकियां जाया हो रही ने। किसे नू चंगी गड्डी लभ गई, ये गड्डी मेरे कोल होनी चाहिए सी। ये नहीं सोचदा, ये नहीं वेखदा कि मैं आया जिस घर चो उठ के मैनू सुकून मिले वो भी तो है ने जेडे बेचारे बेकार होके सुते पे। कदे नहीं सोचिया? इमामे कायनात ने एवें तो नहीं फरमाया हमेशा अपने तो नीचे वाल वेखो, जो नीचे वाल वेखोगे अल्लाह ताला तुहानू गनी बना देगा। अगर मोटरसाइकिल तो साइकिल वाले जान दे वेखो, साइकिल वाला जरा जा रहा है ओदे वाल वेखो, अल्लाह का शुक्र अदा करो, अल्लाह तू मैंने मोटरसाइकिल दी है, फलां कोल साइकिल है। किसी को 10 मरले का मकान है, ए ना वेख मेरे को 5 मरले दा, ए वेख मेरे तो छोटे मकान वाले भी है ने। अगर रज के खाना खा के आया ये भी सोच जड़े भुखे सुते पे ने। कदे सोचे ये हसद बंदे लैके बह गया। ते शैतान दाद है, ये शैतान जड़ा दा लांदा है बंदे नाल बंदे नूं गुमराह करदा है। फिर किसी वाले दिल ने बड़ा प्यारा तर्जमा किया सानू तेरिया पनावा दिए लोड़ मालका, मल्ली बैठा है शैतान हर मोड़ मालका। सानू तेरिया पनावा दिए लोड़ मालका, मल्ली बैठा है शैतान हर मोड़ मालका। साडा खालक ते मालक तो अरश वालिया, साडा दाता ते राज़क तो अरश वालिया। साडा जोड़िया तो एक एक जोड़ मालका, साडा जोड़िया तो एक एक जोड़ मालका। सानू तेरिया पनावा दिए लोड़ मालका, मल्ली बैठा है शैतान हर मोड़ मालका। सानू पालना है तो, सानू पालना है तो किवें जावां दर छड्ड के, तेरे बूए विच बैठा मैल कीरा कढ
کے دیوا اکھیاں دا پانی میں نچوڑ مال کا دیوا اکھیاں دا پانی میں نچوڑ مال کا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مال کا اللہ اکبر کبیرہ او آخری گلہ کریے تے گل مکائیے کنیاں گلہ ہو گیا کنیاں گلہ ہو گیا دو دال نال دنیا شین نال شیطان تے میم نال مال مال نال بندے نو بڑا پیارے بندہ مال دی بڑی عرص رکھتا ہے ایک دن امام کائنات دے کل مال غنیمت آیا پوری کائنات دے سردار نے آکھا میرے صحابہ لے جاؤ جنہ چاندے ہو مال لے جاؤ میرے محبوب کائنات دے پیارے چچا عباس آئے انہوں نے مال کٹھا کرنا شروع کر دیتا جمع کرنا شروع کر دیتا گٹھڑی پڑ گئی اور پرواہ دوسرے کو اٹھوائی جدو اٹھا کے چلنے لگے تے بڑی مشکل نال جا رہے نے امام کائنات مسجد اندر تشریف فرمانے مسجد نبی دیوار چھوٹی چھوٹی امام کائنات دی نظر پہ گئی آقا فرماتے نے ویکھ لو بندہ مال دی کنی عرص رکھدا ہے بندہ کوئی بھی مال ملنا شروع ہو جائے کہندا میرے کول مال ہو رہا جائے میرے کول دولت ہو رہا جائے حضرات محترم دولت نال پیار نہ کریا کر دولت نال محبت نہ کریا کر اے مال نہیں ہو کام آمدہ آمال کام آمدہ جے مال نہیں ہو کام آمدہ میرے بیرہ وَيْلُ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ الَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَ يَحْسَبُ أَنَّ مَالَهُ أَخْلَدَ حضرات محترم مال جمع کردہ رہے ہیں مال جمع کردہ رہے ہیں حساب و کتاب اوڈا وڈا ہوئے گا میرے محبوب کائنات نے فرمایا آقا فرماتے نے غریب بندہ 500 سال پہلے جنت اندر جائے گا امیران دے نالوں پہلے غریب بندہ 500 سال پہلے جنت اندر جائے گا کیوں قربت اندر زندگی گزاری اللہ دا شکر ادا کردہ رہے ہیں مال نال پیار نہیں کیتا اس واسطے میرے ویرا مال نال پیار نہ کریا کر مال نال محبت نہ کریا کر او آخری گلہ اللہ پاک نے کتے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ اے مال اللہ پاک نے فتنہ آکھی ہے یہ زمیش اندر بندہ پہ جاندہ ہے اس واسطے مال دی اس نہ رکھیا کر آخری نمبر تے نون دا مطلب نفس ہے بندے دا نفس تین قسم دا پہلے نمبر تے نفس امارہ او نفس جڑا بندے نو برائی تے ابار دے کہندہ برائی کر لے اللہ پاک نے قرآن اندر فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء حضرت یوسف علیہ السلام دی گل چل رہی ہے 13واں پارہ ہے حضرت یوسف علیہ السلام نو جدو برائی دی دعوت دیتی گئی حسین و جمیل دعوت دین والی لڑکی ہے اللہ پاک دے پیغمبر حضرت یوسف علیہ السلام کہندے نے میں گناہ نہیں کرنا چاہتا میں برائی نہیں کرنا چاہتا برائی کرواندہ کون ہے نفس امارہ کرواندہ جے ابار دا جے برائی تے لیکن جدو ابار دیندہ ہے حضرت یوسف علیہ السلام فرماتے نے او بچدا او نہیں جڑا اپنے آپ نو سمجھدا میں گناہاں تو بڑا پاک صاحب میرے چ بڑی ہمت ہے گناہ تو بچن دی بندے دی کی مجال ہے گناہاں تو بچ جاوے اے بچدا کون ہے الا ما رحم ربی جدے تے اللہ در رحم اور فضل و کرم ہو جائے او برائی تو بچ جاندا جے حضرات محترم نفس امارہ ہے دوسرے نمبر تے نفس لمام ہے جدا اللہ پاک نے ذکر فرمایا لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس لوامہ نفس ہوئے جڑا بندے نو ملامت کر دے ایک دعوت میں دے رہے ہیں بندیا گناہ دے نیڑے نہ جایا کر ایک دعوت دیندہ فلاں بندہ کے گناہ دے نیڑے نہ جایا کر ایک کو مولوی جڑا تیرے اندر موجود تینو دعوت دیندہ ہے اے لفظ لمہ
لوا نفس لوامہ ہے، اے جدو برائی بندہ کر دے تے بعد اندر کہندا یار اے تو غلطی کر بیٹھا ہے، اے تو گناہ کر بیٹھا ہے اندر مولوی جڑا بول دا پر اسی کدے سوچیا ہی نہیں، گناہ بندہ کر دے تے بعد اندر سوچ دا ہے، وہ اندر دا مولوی جاگ پیندا ہے جڑا نفس لوامہ کہندا یار تو غلطی کر لئی تو گناہ کر لیا ہے، دعاواں کریا کرو اللہ سانو ایسا نفس عطا کر دے، نفس لوامہ عطا کر دے۔ ایک نفس مطمئنہ ہے جڑا سب تو افضل ہے، او مطمئن نفس ہے جدے بارے اسمان تو اعلان ہو جاندا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ فرما دینے مطمئن روح تو میں نے دنیا اندر رہ کے راضی کیتا ہے، تیرے سامنے بڑے بڑے ڈورے سٹن والی آئیاں پر تو نظر نو جھکا لے ہے، آج میں تیرا مول ایسا پایا ہے، میں تیرے واسطے جنت اندر اعلان کر دیتے ہیں، جنت الفردوس دا اعلان کر دیتے ہیں۔ یہ بندہ جنہوں اے مطمئن روح مطمئن نفس مل جائے، نفس لوامہ تے نفس مطمئنہ جنہوں مل جائے بندہ خوش نصیب ہے۔ نفس امارہ بندے نو باردہ ہے برائی تے، لیکن دو نفس ایسے نے جڑے بندے نو برائی تو بچاندے نے، اس واسطے برائی تو بچنا ہے، نفس مطمئنہ نال پیار کرنا ہے، محبت کرنی ہے، بندہ ساری زندگی کماندہ رہندا ہے، ساری زندگی کماندہ ہے، سیدھا نہیں ہو سکدا، ساری زندگی کماندہ گناہاں دے اندر ٹر جاندا ہے، گناہ کردہ کردہ جدو کفن دفن دا اہتمام کر دیتا جاندہ ہے، پھر قبر دا لٹا دیتا جاندہ ہے، لٹا کے پھر آکھا جاندہ ہے دا چہرہ قبلے وال کر دیو، جدو قبلے وال کیتا جاندہ ہے پھر ایک کو سیاڑا بندہ بولتا ہے یار جے سیدھی طرح قبلے وال منہ نہیں ہویا اے دا منہ سیدھا کر دیو، اے دا ان قبر اندر جا کے منہ سیدھا ہے قبلے وال، پہلے ساری زندگی سوچے ہی نہیں کہ میں قبلے وال منہ کرنا سی یا نہیں کرنا سی، قبر اندر جا کے دا منہ سیدھا ہے، ساری زندگی گناہ اندر گزار دی۔ آؤ آخری فرمائش پوری کریے دے گال ختم کریں۔ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، نال نبیان دا خاتم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، من مدنی نو جج دے تو ہے مسلمان، اے میں غیرانو سر تے چڑھا چھوڑے آئے، اے میں غیرانو سر تے چڑھا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، بن مدنی دا دیوانہ جنو جانے زمانہ، بن مدنی دا دیوانہ جنو جانے زمانہ، او بلال دے آقا نال حسنین دے نانا، اے میں ہورانو پلہ پڑا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، کدی غاراں چ بے کے کدی یاراں چ بے کے، کدی غاراں چ بے کے کدی یاراں چ بے کے، تیری خیر و منگے سب دکھ درد سہ کے، تے اس دے سنت نو بولا چھوڑے آئے، اس دے سنت نو بولا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، نال نبیان دا خاتم بنا چھوڑے آئے، ظلم جڑا بھی کرے سونا عدل ہی کرے، ظلم جیڑا بھی کرے سونا عدل ہی کرے، چوری جیڑا بھی کرے سونا ہاتھ کٹ کے درے، سونے انصاف کر کے وکھا چھوڑے آئے، سونے انصاف کر کے وکھا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے۔